اور مرنا بھی مصطفیٰ کے لیے ہے۔ مفہوم کہو سارے سبحان اللہ۔ میرے آقا کریم دے غلاموں، کملی والے دی بارگاہ دے اندر او صحابہ نے منظر بھی ویکھیا ہے۔ شیخ عبدالحق محدث دہلوی اپنی کتاب مدارج النبوہ دے اندر آپ نقل فرماندے نے میرے مصطفیٰ دے دربار دے اندر چھوٹے چھوٹے دو بچے بھی آ گئے، میرے کملی والے دی بارگاہ عرض کی تھی کملی والے اساں بھی میدان جہاد جانا چاہنے ہاں۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا شہزادے ہو ہلے تہاڈی عمر تھوڑی ہے بیٹا، تسی چھوٹے بچے ہو، ایویں شہید ہو جاؤ گے، کافر تانوں شہید کر دین گے۔ حضرت معاذ سے معوذ عرض کرتے نے کملی والے ساڈی ماں نے وصیت کر کے بھیجیا ہے بیٹا خالی نہ آیا جے، بیٹا میدان چ جانا جے۔ اگر تہاڈا باپ اج دنیا تے زندہ ہوندا تہاڈا باپ میدان چ جاندا، لیکن بیٹا تہاڈا باپ دنیا تو ٹر گیا ہے۔ میں چاہنی ہاں کل قیامت دا دن ہوے، لوگ جدوں شہیداں دیاں ماواں نوں پکارن میں شہیداں دی ماں بن جاواں، میں غازیاں دی ماں بن جاواں۔ کملی والیا ساڈی ماں دی وصیت ہے اساں مر جاواں گے، میدان چوں واپس نہیں آواں گے۔ میرے آقا کریم نے وڈے بھائی دی قربانی دا جذبہ ویکھ کے میرے آقا فرماندے نے معاذ جی حکم لجپال فرمایا بیٹا تو صحت اندر بھی ٹھیک ہے، تیرا قد بھی ٹھیک ہے، بیٹا تو ویسے بھی جوان پہ نظر آنا ہے، بیٹا تو ساڈے نال آ جا۔ چھوٹے نو حکم دیتا آکھیا بیٹا تو گھر چلا جا اپنی ماں دی خدمت دے اندر۔ میرے آقا کریم نے وڈے دی قربانی قبول کی تھی، چھوٹے نو واپسی جان دا حکم عطا کیتا۔ چھوٹا بول کے عرض کرتا ہے کملی والیا اے تساں انہوں تے قبول کیتا ہے سونیا عرض کرنا چاہنا۔ میرے آقا فرمایا بول۔ عرض کیتی کملی والیا ادا قد کاٹ نہ ویکھو سونیا، ادا قد لمبا ضرور ہے لیکن گھر دے اندر جدوں بھی کشتی لڑنے کملی والیا میں انہوں تھلے سٹ کے میں جت جانا۔ کملی والیا نہیں یقین تے کشتی کرا کے ویکھ لو، میں بھی میدان چ جانا چاہنا۔ میرے آقا کریم اوتھے عجیب منظر ہو گیا، ننے منے بچے لڑ کے میدان چ جانا چاہتے نے، میرے آقا کریم مسکرا رہے نے۔ جدو دونوں بھائی آپس اندر کشتی واسطے تیار ہوئے، حضرت معاذ تے معوذ آپس کشتی لڑن لگے۔ چھوٹا بھائی وڈے نو آکھدا ہے اللہ دے نبی دا فرمان تیرے متعلق تے جاری ہو چکیا ہے، تو تے جانا ہی جانا ہے، لیکن انج کر اج جان کے ڈگ جا تاکہ دنیا نو اگ اے پیغام جائے مصطفیٰ دے صحابہ نے انہاں دے بچے بھی مصطفیٰ دے پہرے دار نے۔ آگیا بھائی میں اے تمنا کرنا تو جان بوجھ کے زمین تے ڈگ جائیں، میں تیرے سینے تے بیٹھ جاواں گا، میری بھی حاضری ہو جائے گی مصطفیٰ دے دربار دے اندر۔ او کشتی کتنی عجیب کشتی ہے، ویکھن والے ابو بکر صدیق، ویکھن والے عمر فاروق، ویکھن والے عثمان غنی تے حیدر کرار۔ اللہ دی عزت دی قسم آسمان دے فرشتے بھی جھک جھک کے ویکھ رہے نے، اساں تے آکھدے ساں اس زمین تے فساد پھیلانے گے، لیکن آج دنیا ویکھ رہی ہے فسادی اور لوگ نے اور محمد دے غلام اور لوگ نے۔ دنیا نے یہ بھی منظر ویکھیا، حضرت معاذ معوذ آپس کشتی لڑی، چھوٹا بھائی جت گیا سینے تے بیٹھیا، عرض کی تھی کملی والیا مینوں اجازت دے وہ میں کشتی جت چکیا۔ میرے آقا دے صحابہ میدان بدر چ پہنچ گئے، بدر دا میدان سج چکیا، ایک طرف جناب او قرآن پڑھن والے میرے مصطفیٰ دے صحابہ قرآن دی تلاوت کرن والے، دوسری سائیڈ تے گانے